رب اکبر نے تیری شان ودھائی غازی چک دی پی تیرے در تے خدائی گا بڑی مہربانی تو سجی ابا ہے ماں حسنے دی رادیوں نے ڈوے ہاتھ بلند کر کے ولایت دی گواہی دے کے سارے بولو نعرہ حیدری رب اکبر نے تیری شان ودھائی غازی جھک دی پئی تے لے در تے خدائی غازی جڑے نوکر بیٹھے ہو شالا بندہ کنجوس نہ ہو گئے واہ پکھے والے پورا ہتھیا میں نا پورا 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 ہتھیا میں تھوڑا جہا جال تو تین مہینہ آباد و شاد رہو کدے وہدا پیا ہے آیا شیر سن لا ایک بار بات کرتا رہے آ پکھیا لیا اور ہتھیا ہتھ کھلو نہ سیدا جال کرما لیا فٹ ہوا شیر میں سناون لگا ہے پکھا بھی تیرا اتنا تو ہی اتنا رب اکبر نے تیری شان ودھائی غازی چک دی پئی زمین ویلڈو پوے پیر نال بولنا نہیں بندہ زبان رکھ دو تیری شان ودھائی غازی جھک دی پئی تیرے در تے خدائی غازی جھک دی پئی تیرے در تے خدائی غازی ایک منٹ رک جا جھک دی پئی ہے تیرے در تے خدائی غازی یکم شعبان والی سہندی آمد دو خالی ترین سرکار شبیر چار شعبان دا دن چڑھے ہیں تے ہویا کیا ہے ہاں بھائی ہویا چار شعبان اجالا آیا جگ تے علم والا بولی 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 سبحان اللہ اے تھوڑے جے پھول رمن دے نے منظر میں بناونا منظر میں بناونا ہے کنٹرول تسا کرنا ہے پوچھو سیدادہ چار شعبان نو ہویا کیا ہاں بھائی ہویا چار شعبان جان آیا بہار ہے آئی تازی بھین پھرا ماتے رید منائی غازی بھین پھرا ماتے رید منائی غازی او میں علی وچ وقت بہار ہے آئی تازی بھین پھرا بات ہے نوکر ہزار بار یاد خدا گواہ ہے تسا ملک پاس پھر آخ دینا یکم دو ترائے
چار شعبان دے دن چڑھیا بھنوان والےوں اللہ گواہ ہے پورے ضلع دا مجمع ہے جنگ دی دھرتی دے لوگ بیٹھے ہو چار شعبان نو ہویا کیا ہاں بھائی چار شعبان بات نہ کرا سبحان اللہ لت آخ نہ کرا جنا جنا دا دل جو شیر وت پڑا پورا پنڈال حلال ہی ہون دا ثبوت دے وے دوے ہاتھ بلند کر کے میرے مرشد دا نام چا کے سارے بولو نعرے سونا منظر سبحان اللہ تو چا سارے تو سجیو پائے ماں حسین دی رادیوں نے مولا تواڈیاں دعاواں قبول فرما شیر وٹ بڑا کمال آ گئے بتول دے دوے شہزاد امام ہیں عید والے دن جبریل کپڑے لے کے آیا ہے مگر جڑا لباس آیا ہے او عرشاں توں آیا ہے او سیتا سیتا آیا ہے آ تے گڑ ساواں غازی کہ کو آ دینا ہاں بھائی کپڑے جبریل حسینن او جوڑا پایا حسین سن سن نیو جوڑا پایا تیرے اوتے انج پاک بتول وہائی راضی تیرے کپڑے سیت نبی دی جائی گا بولو بڑی مہربانی تواڈیاں زندگیاں ہون اے جشن ہونن سرکار چلو شعر میں سنا دینا بچے اصرار کیتا ہے میں کنجوسی نہ کراں اجازت ہوے تو سنا دیواں خدا گواہ جشن میں بالکل مطمئن میرے حصے دا جشن ہو ہن میں صرف اور صرف دعا لینی زندگی سرکار عباس نے ایک دفعہ جنگ لڑن دا موقع ملیا 11 سال دا سن حسین دا واسطہ من ویکھی 11 سال دا سن پوچھو ذریعت عمران وقت کیڑا آئی ویلا کیڑا آئی جنگ کیڑی آئی میدان کیڑا آئی ہاں بھائی سن جنگ سفید دا آیا مل بنی دلال ہن بول رہا ہے شالا جی اوپائے شالا بستے رو تو نظر نہ لگے پوچھو سید آدھا ہویا کیا ہے ماحول کیڑا بنیا ہاں بھائی سنے جنگ سفید دا
دشمن دی پلٹائی بازی رکسی دنیا تیری یاد لڑائی گا بہت مہربانی خدا گواہ میں بالکل مطمئن ہوں تسا کمال کر چھوڑیا ہے یہ جشن ہوندے نے جشن کوئی بیٹھکاں دا نام نہیں جشن ہوندا لفظاں دا تے قصیدے اچھے ہوئے خوبصورت انداز دے نال پڑھو لو جی آخری میرا قصیدہ تو دے بعد پانچ ہور